وقت ختم ہو گیا. اے ہوئی عرض کرانگا سوات رسا سرے تے گڑ. دوستو یاد رکھیا جے اس دور دے اندر بھی رسول دے نظام دی ضرورت ہے, حضور دی تعلیم دی لوڑ ہے. کوئی بھی دھرتی دا حصہ نہیں جتھے مصطفیٰ دے قرآن تو بغیر انسانہ والی زندگی گزار سکا. مسلمان تے کتے رہ گئے, کافر بھی اس وقت تک انسان والی زندگی نہیں گزار سکتا جنہ چر مصطفیٰ دے قرآن دا منن والا تے چلن والا, جنہ چر نہ چلن والا ہوگا. اسائے ہوئی آکھاں گے دوستو اپنے آپ نو, اپنی اولاد نو, اپنے گھر نو رسول سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دے بوہے دا گدا بناؤ. کنہ کو چہرہ سا رول دے روانگے. 75 سال ہو گئے سانو, 75 سال ہو گئے سانو کافران دے بوہے تے رول دیاں. کی ملیا حضور سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم دے دین دے رولن تو سوا کی لبیا اللہ تعالی دے پاک قرآن نو نالیاں تے روڑیاں دے اندر سٹن تو سوا کی لبیا مسیتاں ڈھا کے روڈ بناون تو سوا کی ملیا غازی ممتاز قادری ورگے نو سوری دے پھٹے تے چڑھاون تو سوا کی لبیا سانو کچھ نہیں ملیا تے نہ ہی مل سکتا ہے. باقی دی زندگی بھی گزار دیو اسی طرح گزار دیو جڑے ڈگر تے چل رہے ہیں. ذلت رسوائی تو سوا, لا علاج بیماریاں تو سوا, لڑائی جھگڑے تے خودکش حملے تو سوا, فاشی و ریانی تے بغیر تو سوا سانو کچھ نہیں مل سکتا. کافر دے بوہے تو کوئی شے نہیں ملے گی. باقی دوست تشریف رکھو, پیر صاحب قبلہ تشریف لے جا رہے ہیں, آپ نے سفر کرنا ہے. باقی بیٹھو تشریف رکھو. توجہ نہ بولو سبحان اللہ. سارے بیلی بیٹھو تشریف رکھو.